نمرود دی لمبی عمر سی، اندر سر نو بھی رب درد نہیں ہون دیتی، اللہ اندر سر کو پیڑ نہیں ہون، کیوں نہیں ہون دیتی؟ بجے ان درد ہوئی تیز میں مڑ یاد کرنا تے میں نہیں چاہتا ہے میری یاد کرے، میں معاف نہیں کرتا، اس واسطے اینی ظلم نہ کرے آیا با وہ تواڈے کولوں یہ توفیق بھی واپس لے لے بھائی ہن پیچھے لگ گیا۔ مڑ جدو اللہ نمرود نو پکڑیا تے ایڈا وڈا بادشاہ دی تے ڈیوٹی مچھر دی لگی، بھائی اے دے نک وچوں دے دماغ وچ گھس جا، او پھر دماغ وچ گھس گیا تے جدو مالک حکم دے وے اودوں او اون دے دماغ نو ٹچ کرے، انہوں درد ہوئے نہ گولیاں نال نہ دوائیاں نال آرام، ایک بندے نو سکیا بھائی دے سرے چ لتر مار، اس لتر مارنا تے اللہ مچھر نو حکم دینا با کھلو جا، جس لئے لتر والے پیچھا ہونا اس مڑ لگ پا، وہ سویرے تو لے کے شام تک اپنے سرے چ اس لتر مرنے، وہ آندا میں رب ہاں، جدو پکڑے تے پھر ارشاد فرماندا ہے ان بطش ربک لشدید، میری پکڑ بڑی ڈاڈی ہے بندیا، اللہ دی پکڑ بڑی ڈاڈی